مرنا اساں سجدے چ چاہنے لیکن نماز پڑھ دے گئے نہیں سے نماز پڑھ سو تا سجدے چ ویسو جلے نماز ہی نہ پڑھ سو تا سجدے چ کی میں ویسو میرے بیراوا نماز پڑھن والا بن ونج تیری عمر تے میری عمر تے ساری عمراں دے قبراں دے مہمان بنے کھڑے کھڑا سوچا ہے ہیں وہ بھی یاد کرے نے ان کل کلو نماز پڑھ لے سوں لیکن کل انہاں دی زندگی چ نہیں آئی موت آ گئی ہے میرے بھراوو میریاں بھیڑاں حالی موقع ہی وے بے حیائی کو پرموٹ نہ کرو بے حیائی کو نہ پھیلاو کوئی ہک دین دی گل کہہ مسلمان بھراگ تک پہنچاو تاکہ او گل تے عمل کرے تساں قبر چ ہوو او پچھو او تواریاں دسیوں یا گال ہی تے عمل کریندا رہے اللہ پاک تواڈی قبر کو سونا بنا